والسلام على سيدنا ومولانا محمد خاتم النبيين وعلى آلہ واصحابہ اجمعین۔ میرے انتہائی واجب القدر والاحترام اکابرین ملت، میرے افاضل علماء ذیشان، معزز مہمانان ذی وقار، محترم حاضرین کرام، عزیز طلباء اعزام، اللہ کریم جل شانہ دی خاص رحمت، اس دی مہربانی اور فضل و کرم دے نال اساں سب حضرات اپنے اس ادارہ جامعہ چشتیہ دیاؤ قمر القرآن دے سالانہ جلسہ عام دی آئی دی اس بابرکت تقریب سعید دے وچ حاضر ہیں۔ دعا ہے کہ رب کریم جل شانہ اساں سب دی یہ حاضری اپنی بارگاہ اقدس وچ قبول و منظور فرماوے۔ اللہ پاک ساڈے اس خدمت قرآن اور دین اسلام دی تعلیمات نو عام کرن دے اس مرکز نو ہمیشہ ترقی اور عروج عطا فرماوے۔ اس مرکز دے فیضان نو اللہ پاک عام تو عام فرماوے، اور جتنے بھی منتظمین خدام اور معاونین اللہ پاک دین و دنیا دی ہر خیر عطا فرماوے۔ جمیع اساتذہ کرام اور طلباء اعزام نو اللہ پاک درازی عمر بالخیر دے نال شرح صدر دی نعمت دے نال مالا مال فرماوے۔ ای کو بالکل ختم ہو گئی، ہر لفظ سمجھ آوے، آواز میری لوٹ کے آدھی نہ آوے کی مہربانی۔ گفتگو واسطے میں طالب علم نو جو مضمون ذمہ لگایا گیا ہے اس حوالے دے نال چند ایک بنیادی معروضات آپ حضرات کی خدمت وچ عرض کرنا شرف حاصل کرنا ہے۔ گفتگو دا موضوع ہے محبوب کریم علیہ التحیات و تسلیم دے پیارے اہل بیت اطہار رضوان اللہ تعالی علیہ مجمعین، اور محبوب کریم علیہ التحیات و تسلیم دے پیارے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین دا باہمی تعلق۔ محبوب کریم علیہ السلام دی ذات بابرکات نے جس وقت اعلان نبوت فرماون تو بعد دعوت دین دا مرحلہ آپ نے شروع فرمایا، عاقل بالغ آزاد مرداں دے وچ سب تو پہلے محبوب کریم علیہ السلام دے دیرینہ رفیق اور جگری دوست حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے سب تو پہلے محبوب کریم علیہ السلام دا کلمہ پڑھا اور آپ دی تصدیق کی تھی۔ وہ تقریباً کوئی 15 سال دی عمر مبارک دے چند جس وقت انہاں دا محبوب کریم علیہ السلام دی ذات بابرکات دے نال انتہائی قرب والا اور دوستی والا رشتہ جڑا وہ قائم ہو چکا ہے۔ مسلسل محبوب کریم علیہ السلام دے نال ہی وہ چل رہے ہیں، سب تو پہلے محبوب کریم علیہ السلام دی تصدیق کر رہے ہیں۔ تو آؤ ذرا یہ جڑی اس امت دی سب تو پہلی ہستی ہے محبوب کریم علیہ التحیات و تسلیم دے پیارے اہل بیت اطہار دے نال آپ دا معاملہ کس طرح ہے۔ صحیح بخاری شریف پہلی جلد صفحہ 530 کتاب المناقب دے وچ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما تو مروی حدیث صحیح موجود ہے کہ محبوب کریم علیہ السلام دے وصال اقدس تو بعد جس نے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی بیعت منعقد ہو گئی، آپ نے امت دے معاملات عملی طور تے سنبھال لے، تو جڑا پہلا خطبہ عام حضرت امیر المومنین ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جاری فرمایا، اس دے وچ باقی چیزاں دے نال نال محبوب کریم علیہ السلام دے پیارے اہل بیت اطہار رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین دے متعلق حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ارشاد فرمایا کہ باقی جتنے بھی معاملات ہیں وہ اللہ پاک دے احکام، محبوب کریم علیہ السلام دے ارشادات، آپ دی سیرت طیبہ سنت مبارکہ دے مطابق چل سن، اور محبوب کریم علیہ السلام دے جس نے گھرانہ اقدس دا معاملہ آسی تو فرمایا کہ ارکبو سیدنا محمدن فی اہل بیت ہی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم۔ لفظ ارکبو جڑا ہے تو اس دے عربی زبان دے دو معنی ہیں۔ پہلا معنی اے بنتا ہے کہ احفظو حقوق رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم فی حفاظت و ادائے حقوق اہل بیت ہی۔ حضرت امیر المومنین ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرما رہے ہیں کہ اے محبوب کریم علیہ السلام دے تمام صحابہ کرام اور اس دور دے جتنے تابعین ہو اور قیامت تک آمن والے جتنے بھی اہل ایمان ہو، فرمایا محبوب کریم علیہ السلام دے حقوق
साडे उत्ते बेपनाह इन पे और अजीम हुकूक इन पे, लेकिन नबी पाक अलैहिस्सलाम दे हुकूक उस वक्त तक असां अदा नहीं कर सकते जब तक पहले महबूब करीम अलैहिस्सलाम दे अहले बैते अतहार दे हुकूक असां अदा न कर सकते। इस वास्ते फरमाया उरकुबू ए इहफजू, महबूब करीम अलैहिस्सलाम दे हुकूक दी हिफाजत करो। फी अहले बैते ही, महबूब करीम अलैहिस्सलाम दे अहले बैते अतहार दे हुकूक दी अदायगी दे जरिए। हजरत अमीरुल मोमिनीन अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु, जो इस उम्मत दे पहले फर्द सब तो पहले आकिल बालिग आजाद मर्द कलमा इस्लाम पढ़न की वजह तो, और वत इस उम्मत दे सब तो पहले मुक्तदा और पेशवा भी उन पे कि महबूब करीम अलैहिस्सलाम दी ज़ाते बाबरकात तो साले अकदस के करीबी दिनों में जिसने तकलीफ ने बहुत ज़्यादा शर्फ हासिल करना शुरू किया और महबूब करीम अलैहिस्सलाम नमाज पढ़ावन वास्ते मस्जिद नबवी शरीफ अला साहिब सलातुस्सलाम आप कदम रंजा नहीं पे फरमा सकते, तो महबूब करीम अलैहिस्सलाम ने हुक्म जारी फरमाया मुरू अबा बकर फल युसल्ले बिन्नास, कि मेरे प्यारे अबू बकर सिद्दीक जड़े फरमाया कि अज नमाज तो बाद मेरे को इजाजत लैके मदीना तैयबा तो बाहर मकामे सुनहद उत्ते तशरीफ लैके गए और उन्हें असर की नमाज भी उठाई पढ़नी है, मगरिब भी, इशा भी और फजर तो पहले पहले वापस मेरे को तशरीफ लैके आसिन। तो फरमाया कि मुरू फौरी तौर पर बंदा भेजो और मेरे प्यारे अबू बकर सिद्दीक नूं उत्थे पैगाम पहुंचाओ कि नमाज असर तो पहले पहले वापस मदीना तैयबा लौट आवन फल युसल्ले बिन्नास, और अज तो बाद मेरे तमाम प्यारे अहले बैते अतहार नूं और तमाम मेरे सहाबा किराम नूं मेरे अबू बकर सिद्दीक ही पंजगाना नमाज़ां दी इमामत करवे। अच्छा भाई, नबी पाक अलैहिस्सलाम ने यह फरमान किस मकाम ते जारी कीता है? आप जितनी भी कुतुब अहदीस इन कुतुब सीरत इन तमाम दे देख सो कि ये जुमे दे दिन दा वाक़या सोमवार नूं दोपहर दे वक्त नबी पाक अलैहिस्सलाम दा विसाले अक़दस हो रहे और इस सोमवार तो पीछे इतवार हफ्ते का दिन और पीछे जुमे का दिन, जुमे की नमाज नबी पाक अलैहिस्सलाम ने खुद पढ़ाई आई। उस वक्त भी महबूब करीम अलैहिस्सलाम नूं तकलीफ आई और कुर्बान वंजू अहदीस सहीहत विच है कि आपने बड़े जोर के नाल एक पट्टी जिहड़ी है वो आपने सरे अनवर दे उत्ते बन्नी हुई आई, उस तो उत्ते दस्तार शरीफ महबूब करीम अलैहिस्सलाम ने पहनी हुई आई और आपने खुतबा भी इरशाद फरमाया, जमात भी करवाई और नमाज की अदायगी तो बाद हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने अर्ज की, हुजूर कल दे मुकाबले परसों दे मुकाबले हुजूर दी तबीयत अज कदरे बेहतर नजर आ रही है, हुजूर ने करम फरमाया है, खुतबा खुद इरशाद फरमाया है, इमामत करवाइए। तो हुजूर जिसने पहले दे मुकाबले विच अगरचे आई तकलीफ है लेकिन कदरे पहले दे मुकाबले च कमी है, लिहाजा हुजूर अगर आप बाखुशी मैंने इजाजत अता फरमाओ तो मैं मकामे सुनहद उत्ते जिथे कि हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु दी ज़ौजे मोहतरमा हजरत हबीबा बिनते खारजा बिन जैद अंसारिया रज़ी अल्लाह तआला अन्हा दा मकान आई। तो हुजूर मैं अज उन्हां दे कोलों वन के रात बसर करदा, असर मगरिब इशा उत्थे अदा करसा और तहज्जुद पढ़दे ही मैं पिछली रात ले हुजूर तहज्जुद पढ़ के मस्जिद नबी शरीफ विच फजर दी नमाज हुजूर दे कदमां विच हुजूर दे नाल अदा करसा। हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने जिसने दरखास्त पेश की थी, महबूब करीम अलैहिस्सलाम ने बतीबे खातिर खुशी आपने इजाजत अता फरमाई, दुआ अता फरमा के हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अपनी तीसरी ज़ौजे मोहतरमा हजरत हबीबा बिनते खारजा अंसारिया रज़ी अल्लाह तआला दे मकाम ते तशरीफ ले गए। जितने भी दूर दराज के लोग जुमा पढ़न आंदे उन्होंने महबूब अलैहिस्सलाम ने रुखसत फरमाया। महबूब अलैहिस्सलाम जिसने घर मुबारक की तरफ चले तो आप दे चचा जान सैयदना अब्बास रज़ी अल्लाह तआला उन्होंने तमाम प्यारे साहिबजादगान अब्दुल्ला बिन अब्बास, उबैदुल्ला बिन अब्बास, फदल बिन अब्बास, कुसम बिन अब्बास, तमाम बिन अब्बास, ये सारी हस्तियां, मकसम बिन अब्बास, 6 फरजंदन, ये भी नाल हुजूर अमीरुल मोमिनीन मौलल मुस्लिमीन इमामुल औलिया सैयदना मौलाए मुर्तज़ा शेर खुदा शाह मुश्किल कुशा करमल्लाहु तआला वजहुल करीम दीगर जितनी भी बनी हाशिम दी अकाबिर हस्तियां महबूब अलैहिस्सलाम दे नाल जुमा अदा कीता है। पता है कि महबूब अलैहिस्सलाम नूं चंद दिनों तो तकलीफ शर्फ हासिल कर रही है, वो भी इयादत की खातिर जुमा नाल पढ़ के महबूब दे नाल ही आप दे दरे दौलत उत्ते हाजिर हो गए। और महबूब अलैहिस्सलाम जिसने खालिसतन सिर्फ और सिर्फ अपने अहले बैत अतहार
رضوان اللہ تعالی علیہ مجمعین، اور بنی ہاشم دی کریم ہستیاں دے وچ اپنے گھر مبارک جلوہ گر ہو گئے۔ تھوڑی دیر تو بعد نبی پاک علیہ السلام نے فرمایا اساں اج دیگر دی نماز کوئی نہ پڑھے سو، مرو ابا بکر فلیصلی بالناس۔ تو شیعہ سنی کتابہ تو واضح ہے کہ نبی پاک علیہ السلام نے حضرت ابو بکر نو امام بناون دا حکم مسجد جاری نہیں فرمایا، بلکہ جمعہ پڑھاون تو بعد گھر مبارک وچ آ کے، اور ایک گل کتنا عرصہ پہلے دیئے محبوب کریم علیہ السلام دے جو وصال اقدس تو صرف 3 دہاڑے پہلے دی گل ہے، تا یکم یا 2 ربیع الاول شریف سن 11 ہجری محبوب علیہ السلام دا وصال اقدس ہویا۔ ہن ہے جناب شوال المکرم سن 1447 سن ہجری، 47 چو 11 کڈو تو باقی 36 رہ ویسے، یہ 1436 سال اور کئی مہینے پہلے دی گل ہے۔ اور نبی علیہ السلام دا فرمان ہے یتقارب الزمان، فرمایا ساڑھے وصال اقدس تو بعد جویں جویں ساڑھی ظاہری حیات طیبہ تو زمانہ اگاں گزردہ چلا ویسی، تو اج علی خیر و برکت دے وچ ہر آون والے دن تھوڑی ہوگی چلی ویسی، اور یتقارب الزمان زمانہ سمٹدا چلا ویسی، حتیٰ کہ قرب قیامت وچ آ کے سال جڑے وہ مہینیاں دی طرح تیزی نال گزر سن، اور مہینے جڑے نو ہفتیاں دی طرح گزر سن، ہفتے دناں دی طرح، دن لمحے تے گھڑیاں دی طرح فوری طور تے، تو مسلسل زمانہ سمٹ رہے۔ اج تو 1436 سال پہلے دن اس لئے 14 گھنٹیاں دا تے رات جناب 10 گھنٹیاں دی یا 12 جویں بھی ہے معاملہ، کیونکہ حرمین طیبین حجاز مقدس جغرافیائی طور تے خط استوا تے پورا سال سورج تے گزردا ہے۔ گزارش یہ ہے کہ اج دے مقابلے دے 1436 سال پہلے دن رات ہن مجموعی طور تے 24 گھنٹیاں دے، لیکن اُدھ وچ برکت اور پھیلاؤ جڑا یہ اج دے مقابلے چ بہت زیادہ آئی ہے، جو 14 صدیاں پہلے دی گل ہو رہی ہے۔ تو اس لئے اے نہیں جویں ہن جمعہ پڑھتے ہیں تے بس انہیں چاہ دا کم بسے ون کے پیتا تے دیگر دی ازاری ہو گئی، یہ نہیں معاملہ، ٹھیک ہے؟ وہ وقت وچ برکت بہت زیادہ آئی۔ سیدنا آدم علیہ السلام دی جس لئے آج تو 9000 سال پہلے جس لئے جنت جو آپ زمین نو برکت پہنچائی ہے یا اپنے قدمہ دے نال، تا حضرت آدم علیہ السلام دے دور مبارک اور اماں سیدہ حوا علیہ السلام دے دور مبارک چاہ حدیث صحیحہ وچ ہے کہ صبح سورج دے طلوع ہون تو لے کے مغرب ویلے سورج دے غروب ہون تک جڑا صرف خالصتاً دن ہوندا ہی نا، وہ محبوب علیہ السلام دے دور ظاہری دے سال دے برابر ہوتا ہے۔ تو آپ دی ایک اولاد صبح پیدا ہوتی آئی تے ایک شام کو پیدا ہوتی، صبح بیٹا پیدا ہوتا آئی تے شام ملے، لیکن وہ ایک نہیں، وہ بظاہر دن ہوتا آئی تے ہوتا تا پورے سال دے برابر آئی، تے بچہ تا 10 مہینے بعد پیدا ہوئے تے عمومی طور تے۔ تو گزارش ہے کہ وہ صبح بیٹا تے شام ملے بیٹی وچ سال دا وقفہ آگے، وہ سگے بہن بھرا قرار پا دیا، اس نے شریعت ہو رہی کیونکہ انسانی آبادی نو بڑھاونا مقصود آئی۔ تو اگلے دن جڑا جناب صبح بیٹا پیدا ہویا شام او سگے بہنا بھرائے تے پچھلے آنے نال انہوں نے نکاح جائزن، جو اللہ دا حکم ہو سی انہیں چلنا ہے نا جی۔ قرآن پاک فرماتا ہے خلقکم من نفس واحدۃ وخلق منها زوجها وبث منهما رجالا کثیرا ونساء، چوتھے پارے سورہ النساء فرمایا وہ اللہ پاک خلقکم من نفس واحدۃ، جس اللہ نے تو انو ایک نفس وچوں ایک ذات جو پیدا کیتا ہے آدم علیہ السلام، وخلق منها زوجها، اور آدم علیہ السلام دی کھبی پسری دے وچوں انہاں دا جوڑا حضرت اما حوا نو بھی پیدا فرمایا۔ انج ہویا جی کہ ایک لاش ملی جی، ہاں جی عراق دے وچ جڑا ہے نا جی، حضور مولا کائنات کرم اللہ تعالی وجہ الکریم جمادی ثانی سن 36 ہجری تو آپ مدینہ طیبہ تو دارالحکومت منتقل فرما چھوڑا کوفہ دے وچ، مت اتھے تانوں پتہ ہے کہ دریا فرات موجود ہے پیا، وہ ایک تردی ہوئی لاش جناب مل گئی حضور امیر المومنین مولا کائنات دے دور مبارک خلافت مقدسہ دے، وہ لاش پرانی آئی، مچھلیاں وغیرہ جڑیاں نو سارا ادا گوشت پوست سب کچھ کھا گئیاں، وہ صرف ایک پنجر اور ہڈیاں دا جناب وہ لاش ہے۔ ہن پتہ نہیں لگتا کہ مرد ہے عورت ہے، معاملات کیا چل رہے۔ حضور امیر المومنین مولا کائنات کرم اللہ تعالی وجہ الکریم دی بارگاہ اقدس وچ باب مدینۃ العلم والحکمت آپ دی بارگاہ مسئلہ لے کے آئے، آپ نے فرمایا ان کرو کہ اُدیاں پسلیاں سلامت ہیں جی حضور پسلیاں سلامت ہیں، فرمایا پسلیاں گنو، اگر سجے پاسے آ رہی پسلیاں
اور کھبے پاسے والی پسلیاں تعداد دے وچ برابر ہوئے تو وتے عورت دی لاش ہے، ٹھیک ہے۔ اور اگر سجے پاسے والی پسلیاں دے مقابلے کھبے پاسے والی ایک پسلی تھوڑی ہوئے وتے مرد دی لاش ہے۔ اور اج بھی گن لو، تسا بڑے تو بڑے ڈاکٹر ماہر دے نال رابطہ کرو، چاہو خود اگر تسا گن سکتے ہو، مرد دی کھبے پاسے والی ایک پسلی سجے پاسے والی پسلیاں دے مقابلے تھوڑی ہوتی ہے۔ عرض کی تھی حضور یہ تو بالکل نوی صورتحال سامنے آئی، تواڈے کول کیا اس گل دی دلیل ہے کہ ایک پسلی تھوڑی ہوتی ہے جناب مرد دی، عورت دیاں ڈوہائی پاسے سجے کھبے پسلیاں برابر ہوتی ہیں؟ آپ نے فرمایا قرآن وچ خلق منہا زوجہا، اور محبوب علیہ السلام نے فرمایا ہے کہ عورت دے اوتے زیادہ سختی نہ کیتی کرو، وہ تواڈا لباس ہے، تسا اس دا لباس ہو، اس دے نال ہمیشہ نرم معاملہ کیتا کرو، تے مت سوچو کہ ہر معاملے جو تواڈی مرضی دے چلے وہ کدے بھی 100% تواڈی مرضی دے نہ چلسی۔ تسا مردو اللہ تعالیٰ نے تواڈے اعصاب پٹھے جسمانی ساخت مضبوط بنائی ہے، تانوں مردانگی دا مظاہرہ کرنا چاہیے، صبر برداشت تو کام ہونا چاہیے۔ محبوب علیہ السلام نے فرمایا، حضور مولا مرزا فرمائے دن کہ عورت جڑی ہے مرد دی کھبی پسلی دے وچوں پیدا کیتی گئی ہے، اور پسلی ڈنگی راسی تو تواڈا دل تے سارے معاملے سارے محفوظ راسن، تے انہوں اگر سدھا کرے سو تو پسلی سدھی نہیں ہونی، بالآخر وہ ترٹ ویسی تو تانوں ہی نقصان ہو سی۔ اس واسطے کوئی جوان آکھے نہیں جی میری تا 100% میری بیوی اطاعت کرے، محبوب علیہ السلام نے فرمایا کدے اس گل دی توقع نہ پہ رکھائے۔ ہاں جی یہ فطرتی تقاضے، فطرت دے معاملات، نیچر کین ناٹ بی چینج۔ تو فرمایا کہ تسا صبر و ہمت دا مظاہرہ کرنا ہے۔ حضور مولا کائنات فرماندن سورہ نساء دی آیت دے الفاظ کہ خلق منہا زوجہا، اور او محبوب علیہ السلام دا فرمان جڑا میں خود محبوب علیہ السلام کو سنا ہے کہ عورت جڑی ہے وہ مرد دی من الدل الایسر کھبی پسلی دی چوں پیدا کیتی گئی ہے، تو اتھو مینوں یہ علم آیا ہے کہ مرد دی جڑی کھبے پاسے والی پسلی ہے نا جی وہ سجے پاسے دے مقابلے چ ایک پسلی کم میں پئی، عورت دیاں برابر ہوندیاں، مرد دی ایک پسلی کھبے پاسے دی تھوڑی ہویا کرتی ہے۔ تو الغرض نتیجہ یہ ہے کہ سارے پیارے آقا کریم علیہ التحیات و تسلیم دے آمد تو سیدنا آدم علیہ السلام دا زمانہ اقدس جڑا ہے وہ 7,500 سال پہلے دا ہے، ہن محبوب علیہ السلام دی آمد نو 1500 سال ہو چکے ہیں، لہذا آج تو 9,000 سال پہلے جڑا ایک صبح تو لے کے شام دا ایک دہاڑا ہوگا ہی نا، وہ آج تو بھی 1,500 سال پہلے نبی علیہ السلام دے دور مبارک دے پورے سال دے برابر ہویا کرتا ہے۔ تو یہ کڑک دا دانا تھا اپنے جناب تربوز جتنا اردوی تربوز آدھے ہوتے کئی علاقے دے چسنو ہندوانا تے ساڑھے میاں والی دے علاقے نو ٹیٹکا آخدن جناب تے کتھائی متیرہ بھی اس نو آکھا ویندہ ہے۔ ہاں جی تو دانا ایدی جناب مقدار چوتا ہی، لیکن جویں جویں وقت اگے گزر رہے تو میرے دوستو آج جمعے تو بعد دیگر بڑی جلدی اور سردیاں دوئی تو کا پتہ ہی نہیں لگتا نماز تو بعد نماز آویں دیئے، لیکن آج تو 1436 سال پہلے محبوب علیہ السلام جمعہ پڑھا کے جس نے آپ نے قدم رنجا فرمایا، دیگر وقت وہی ہے لیکن ادھے برکت اور پھیلاؤ جڑا ہے تو ہن شیعہ سنی کتابہ دے مطابق میں عرض کر سب کہ محبوب علیہ السلام نے مسجد اچھلائی فرمایا کہ مرو ابا بکر فلیصلی بالناس، کہ میرے پیارے ابو بکر نو میرا حکم پہنچاؤ کہ جلدی واپس آ کے دیگر دی نماز دی اوہ امامت کر، ویسے نہیں اگر مسجد آ کے کریم علیہ السلام حکم جاری فرماوے نا تو اتو سانو سمجھ آویا کہ مسجد بھی تا اہل بیت اطہار دی نورانی ہستیاں بھی جلوہ گر، صحابہ اکرام دی پاکیزہ ہستیاں بھی جلوہ گر، این ممکن ہے نبی علیہ السلام نے اپنے پیارے اصحاب نو حکم دیتا ہوئے نہیں، وہ ہستیاں مسجد اس رہ گئیاں جڑیاں قبائل دیاں جمعہ پڑھن، او محبوب کل دعا لے کے اجازت لے کے چلے گئے۔ ہن محبوب مسجد چو چل کے اپنے گھر مبارک آ گئے اور خالصتاً اہل بیت اطہار اور بنی ہاشم دی کریم ہستیاں موجودن، محبوب نے اپنے اہل بیت اطہار نو حکم فرمایا مرو ابا بکر فلیصلی۔ اس واسطے میرے دوستو اس سارے کولو امام احمد بن حنبل علیہ رحمت دی کتاب جڑی ہے فضائل الصحابہ، ہاں جی یہ 241 ہجری دے وچ امام احمد بن حنبل علیہ رحمت دا مثال اقدس دار الکتب العلمیہ بیروت دا ایڈیشن ہے،
اور ساری اصل کتاب ساری عربی زبان وچ موجود ہے. اس دے وچ حضور سیدنا امیر المومنین مولا کائنات کرم اللہ تعالی وجہ الکریم دا تانوں صحیح و سند فرمان جڑا ہے صفحہ 48 45 تے الگ الگ صحیح سنداں دے نال ملسی کہ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے حضور مولا کائنات نو فرمایا کہ حضور تواڈا محبت والا شکوہ کرنا بالکل پر حق ہے، لیکن کل سقیفہ بنی ساعدہ اچانک انصار صورتحال ایو جی بن گئی کہ حضرت عمر، حضرت ابو عبیدہ اور حضرت سعد بن عبادہ دے صاحبزادے حضرت قیس بن سعد بن عبادہ انہوں نے میرا ہاتھ نب کے تے بیعت چکی تھی. تو اس وقت مقام دا تقاضا آئی کہ میں بھی خاموش رہ گیا تاکہ افتراق اور اختلاف نہ پیدا ہوئے. ہن جس نے الحمدللہ سارا انصار مہاجرین برابر ذہن اپنی اپنی جگہ تے آ گئے، وہ ایمرجنسی دا معاملہ ختم ہو گیا، تو حضور نے ان کردا کہ میں ممبر دوتے بیٹھ کے جویں بیعت لئی آئی آج میں اکالہ بیعت کردا انی اکیل البیعتا سب مہاجرین و انصار اور محبوب دے گھرانے عالی دی کریم ہستیاں دے سامنے میں بیعت اپنی ختم پیا کردا. ساری دی ساری امت آزاد ہے، ساری ہستیاں موجود ہیں، اللہ دا گھر ہے، محبوب دا روضہ انور نال ہے، مسجد نبی شریف ہے. بیٹھ کے غور و فکر کرو جویں قرآن فرماتا ہے سارے رل کے مشورہ کرو جین دے اتے تسا سب کریم راضی میں ابو بکر بھی اس سے دی بیعت. سبحان اللہ سبحان اللہ. اور ایک گالہا سلاسل احادیث سید چی حضرت ابو بکر صدیق نے 3 دفعہ یہ گل کی تھی. اور فقاما اولن علی بن ابی طالب ہر مرتبہ حضور مولا مرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم سب تو پہلے کھڑے ہوئے دین اور فرمائے دین سانو مزید کسے مشورے دی کوئی ضرورت نہیں. لا نکیل البیعتا تسا اگرچہ بیعت ختم کندہ اعلان کرو لیکن اسا تواڈی بیعت ختم نہ ہونے سو کیونکہ انت الذی قدمہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فمن ذا یؤخرک. پیارے ابو بکر تسا او ہستی ہو جنہاں نو ساری پنجگانہ نمازاں وچ نبی علیہ السلام نے ساڈے اگوں کیتا ہے تے جس نو آقا نے اگوں کیتا ہوئے میں یؤخر اس نو پیچھا کر کون سکتا ہے. اللہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. تو بھئی متعدد اسناد دے نال حضور امیر المومنین مولا مسلمین سیدنا مولا مرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم دا فرمان گرامی موجود ہے کہ انت الذی قدمہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. یہ مصلی امامت دتے حضرت ابو بکر صدیق نو کسے ہور نے اگے نہیں کیتا، رسول کریم علیہ السلام نے اگا کیتا ہے. تو فرمایا جس ہستی نو ساڑے کریم آقا اگا کریں دنیا دے وچ ہے کون جڑا ساڑے جیندے ہوئے اس نو پیچھا کر سکے، انہاں نو کوئی نہیں ہٹا سکتا. جنہوں محبوب اگے کھڑا کیتا ہمیشہ اگے ہی ساڑے کریں. اس واسطے حضرات اہل بیت اطہار رضوان اللہ تعالی علیہ مجمعین دی کریم ہستیاں دے مجمع وچ محبوب علیہ السلام نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس. میرے پیارے ابو بکر سارے کل خود اجازت لے کے سنہو دی طرف تشریف لے گئے اور انہاں اتھے آج رمنا ہے لیکن سارا حکم پہنچاؤ کہ دیگر تو پہلے واپس آمن فلیصلی بالناس. اور آج تو بعد سارے تمام پیارے اہل بیت اطہار پیارے صحابہ کرام نو پنجگانہ نمازہ دی امامت سارے پیارے ابو بکر صدیق کرام. دیکھو آپ صحیح بخاری شریف پہلی جلد صفحہ 96، مسلم پہلی جلد صفحہ 179، جامع ترمذی، مسند احمد، کتنی بڑی بڑی کتب حدیث ہیں. یہ حدیث صحیحہ بار بار آ رہی ہے صحیح اسناد دلال. حضرت ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ فرمائے جس نے میں محبوب علیہ السلام دی زبان اقدس سے سنا کہ آپ تا میرے ابا جان نو مصلی امامت عطا فرما رہے. فرمایا میں بڑی پریشان ہو گئی، میں نہ چاہتی کہ میرے والد گرامی حضرت ابو بکر صدیق محبوب دے مصلی تے آمن. میں ایک گل بالکل نہ چاہتی. فرمایا اس واسطے کہ میں نو نبی پاک علیہ السلام نے اس گل دا علم عطا فرما چھوڑا کہ جس وقت اللہ دا سچا نبی علیہ السلام اپنی تربیت یافتہ ہستیاں دے وچوں اپنا مصلی کسے ہستی نو عطا چا فرماوے اور فرماوے بھی نماز پڑھاؤ تو وقتی دا مطلب ہوتا ہے کہ اس نبی برحق علیہ السلام نے اللہ دی ملاقات رو پسند فرما لے اور چند دنوں تو بعد اس ہستی دا وصال اقدس ہو گئے سی. فرمایا میرے ابا جان نو نومینیٹ کرنا اور مصلی امامت عطا کیتا بڑھنا اس گل دی دلیل آئی
کہ ہن ہجر اور فراق بالکل سارے سر دتے آ گئے اور ہن اگے جدائی ہے. محبوب کریم علیہ السلام اللہ دی ملاقات نو پسند فرما چکے ہیں. آپ دی آمد دا مقصد جڑا یہ پورا ہو گیا ہے. لہذا ہن اللہ پاک دی بارگاہ چ آپ دے جلوہ گر ہون دا چند دن ٹائم آ گیا. فرمایا جس طرح میرے علم چ گل آئی میں عائشہ الصدیقہ رضی اللہ تعالی آپ اپنے متعلق فرمائے دیا کہ میرے دل دے وچ یہ گل آئی کہ محبوب نے مینو اس گل دا علم عطا فرمایا ہے. تو حضور مولا مرتضی، حضرت عمر پاک، حضرت عثمان پاک، انصار چو حضرت سعد بن عبادہ جیسی ہستیاں، حضرت معاذ بن جبل جیسی ہستیاں، حضرت ابی بن کعب جیسی ہستیاں رضی اللہ عنہ، میں نے جتنے محبوب دے محرم راز ہستیاں، حضرت حذیفہ بن یمان، حضرت عمار بن یاسر، انہوں بھی تو محبوب نے اس گل دا علم عطا فرمایا. اسی تو جس نے چند دن بعد محبوب علیہ السلام دا وصال اقدس ہو گیا اور اساں آ گئے اس امتحان دے مرحلے تو محبوب دی جدائی دا اثر ایسا ہونا ہے کہ عقل اپنی جگہ دوتے قائم نہیں رہنے، دل اپنی جگہ تے ثابت نہیں، مغلوب الحال ہوئے سن. تو این ممکن ہے کہ اس صدمے دی حالت دے مغلوب الحالی دی حالت دے کسے بھی ہستی دی زبان تے جاری ہو بنجے کہ نہ حضرت ابو بکر مسلح تے آمینہ اور نہ ہی نبی علیہ السلام دا وصال ہو گیا. تو میرے ابا جان دا مسلح تے آمنا یہ اہل علم دے نزدیک کی نہیں محبوب دے وصال دا اعلان نہ ہو بنجے. لہذا میں نب چاندی کہ میرے والد گرامی مسلح تے آمینہ. تو تسا کئی سارے ذاکر عزیزہ نو سن سونا تو وہ اکثر بھائی نہیں جی وہ بس ٹھیک ہے ایسا مندے ہیں ساری کتابہ یہ مسلح عطا کر چھوڑائی لیکن ان کا سبب یہ آئی کہ نبی علیہ السلام دے حرم محترم حضرت ابو بکر صدیق دی صاحبزادی صاحب آئی تے بیویاں اپنے شوہراں نو منا لیندیاں ہوندیاں نہیں گلاں. گزارش یہ ہے کہ تسا اللہ دے نبی علیہ السلام دا معاملہ اپنی اور اپنے بیویاں نے معاملات تے قیاس کرتے سبحان اللہ سبحان اللہ. تو بھائی انبیاء کرام علیہ السلام جڑے وحی دی امین ہستیاں ما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی قرآن ارشاد فرماتا ہے. تو دین دے معاملات محبوب علیہ السلام اپنی ازواج دے مشورے نال چلیندے ہیں. انبیاء کرام علیہ السلام دے دل وچ نہ کہے دے ناراض ہون دا ڈر ہوندا ہے تے نہ کہے دے اگوں کھلو ونجن دا ڈر ہوندا ہے. وہ اللہ دے سوا کہے دا کوئی خوف اور خطرہ انہاں دے دل دے وچ نہیں ہوندا. قرآن پاک دے وچ واضح طور تے سورہ انبیاء دے وچ اللہ پاک دے ارشاد گرامی ہے الذین یبلغون رسالات اللہ ویخشونہ ولا یخشون احدا الا اللہ. یخشونہ فرمایا الذین یبلغون وہ ہستیاں جنہاں دے ذمے رسالات میں اللہ دے احکامات اور پیغامات پہنچاونا جنہاں ہستیاں دی ذمہ داری ہے. یخشونہ میں اللہ نے انہاں دیا طبعیتا انہاں دے مزاج انہاں دے قوائے باطنی قوائے عقلی قوائے روحانی قوائے جسمانی اور طبعی ایسے بنائیں. قوا جڑا لفظ ہے نا عربی زبان ہے یہ کاف اکو واو تے چھوٹی یا تے واو دے کھڑی زبر لا کے یہ قوا قوتن لفظ دی جمع ہوندی ہے. قوت طاقت پاور انرجی نو آکھدے ہیں اور قوا دی جمع قوت دی جمع قوا. کیا مطلب انبیاء کرام علیہ السلام دی روحانی قوتاں جسمانی قوتاں وہ اتنیاں عظیم ہیں باقی تمام انسانہ دے مقابلے اتنیاں بے مثل بے مثال ہیں. وقت محبوب دی سارے انبیاء کرام دے مقابلے آپ دے کندھے مبارک آپ دے آثاب مقدس آپ دے قوائے جسمانی اور روحانی اور عقلی اور قلبی اتنے مضبوط ہیں کہ اللہ پاک ارشاد فرماتا ہے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ. 28ویں پارے سورہ الحشر ارشاد فرمایا محبوب جڑی وحی دی شکل قرآن فرماتا ہے سنلقی علیک قولا ثقیلا یہ وحی قول ثقیل ہے. زید ابن ثابت انصاری رضی اللہ عنہ فرماتے ہیں مینو محبوب علیہ السلام نے اپنا قرب بخشا میں جو کول بیٹھا اچانک دوران گفتگو محبوب علیہ السلام تے کیفیت اور حالت وحی طاری ہو گئی. وحی مبارکہ دا نزول محبوب علیہ السلام جو ان جھکے میرے گوڑے انتے محبوب کریم علیہ السلام دا پہلو اقدس یا آپ دی کونی مبارک عرق مبارک آ گئی. فرمایا اگر تھوڑی دیر اور جاری روے آنا
میں نے انج لگدا ہے کہ میرا پٹ اور گوڑا جڑا ٹوٹ ویسی ریزا فرمایا اونٹنی دتے اونٹنی کتنا طاقت والا جانور ہے تو محبوب علیہ السلام اونٹنی تے جلوہ گر ہوئے نا جویں وحی مبارکہ دا نزول ہویا اونٹنی دا پیٹ زمین والے پاسے جھکن دی کمر جھکن لگ ویندی آئی اور وہ سہار نہیں سکدی جس نے وحی مبارکہ محبوب علیہ السلام دے نازل کیا اللہ فرماتا ہے لو انزلنا ھذا القرآن علی جبل یہ جبل دے لام دے تلے جن یدو زیرن جنو تنوین آدے تنوین برائے تعظیم ہے اللہ پاک فرماتا ہے انسانوں روئے زمین دا بیلنس اور توازن قائم رکھن واسطے جتنیاں میخا پہاڑ اساں تے گاڑ چھوڑے پوری روئے زمین دا فرمایا تو انو جڑا سب تو جبالن وڈا عظیم پہاڑی سلسلہ نظر آندا ہے نا اگر ادو تے قرآن نو اسا نازل کروں آچا جبریل علیہ السلام آونجے نا لرائیتہ خاشیا متصف پہاڑ اپنی جگہ تے قائم نہ رویا ریزہ ہو ساڑھے محبوب تے پورا قرآن نازل ہو رہا ہے ارسال ٹھیک ہے تو میرے دوستو کدے بھی نہ سوچائے کہ انبیاء کرام علیہ السلام دے مبارک کندھے انبیاء کرام علیہ السلام دے آصاب انبیاء کرام علیہ السلام دے قوائے روحانی جسمانی عام لوگاں دی طرح ہو دن یہ شیخ محمد بن عبد الوہاب نجدی دے آمن تو بعد فتنہ وہابیت جڑا اس امت وچ پیدا ہویا ہے کہ جی انبیاء کرام دے تے عام بشراں وچ کوئی فرق ہی نہیں ہوتا یہ غلط گل ہی نے کوئی مثل نہیں ڈھولن دی انہاں کریم ہستیاں دی کوئی برابری نہیں نے صحیح بخاری شریف دی پہلی جلد صفحہ 174 کتاب الصوم جتھے روزیاں دا باب ہے اٹھاؤ نا اتھے آیا باب صوم وصال 8 پہرہ دے روزے دا باب وصال دے روزے محبوب رکھتے ہیں وہ بلاخر حضرات اہل بیت اطہار دی قریب ہستیاں صحابہ کرام مہاجرین و انصار دی مقدس ہستیاں دے علم وچ آ گیا کہ سارے محبوب تا افطاری کوئی نہیں فرما رہے آپ نفلی طور تے صوم وصال رکھ رہے ہیں اور اودھ وچ افطاری ہوندی کوئی نہیں سحری دا کھانا تناول فرمائے دن روزے دی نیت چا فرمائے دن رات ختم ہونے تو پہلے اور وقت دن بھی پورا چلتا ہے مغرب میں کوئی نہیں افطار فرمائے دے اور وقت اگلی سحری بن کرے دن تو جناب وہ تو 24 گھنٹے دا روزہ ہو گیا جس نے 3-4 روزے محبوب نے رکھے نا وہ صحابہ کرام کو پتہ چل گیا فقالو یہ ان 4 ہستیاں تو مروی حدیث سے صحیح بخاری جی جس نے پتہ چلا کہ محبوب تا آج کل وصال دے روزے رکھ رہے تو آپس میں مشورے واسطے بیٹھ گئے کہ انہاں نو واصلو ان کروں اسیں صبح تو وقت وصال دے روزے شو محبوب کیوں رکھتے پہ فبلغ ذالک النبی علیہ السلام حدیث صحیح ہے بخاری مسلم ترمذی ثابت یہ گل محبوب علیہ السلام دی بارگاہ تک پہنچ گئی محبوب علیہ السلام منبر شریف تے نماز پڑھا کے جلوہ گر ہو گئے اللہ دی حمد و ثنا بیان فرمائی اور اس تو بعد فرمایا میرے پیارے غلاموں مہاجرین و انصار لا تواصلوا میں اللہ دا پیارا رسول علیہ السلام تو حکم پیارے نا وصال دے روزے تسا نہ رکھائے محبوب علیہ السلام نے جس نے منع چا فرمایا لا تواصلوا وصال دے روزے نہ رکھائے 8 پہرہ روزہ نہ رکھائے قالو وہ تو ہکڑو جڑیاں لاڈڑیاں ہستیاں نا بارگاہ دیا وہ تو مجسمہ ادب و نیاز بن کے عرض کی تھی حضور انا رائینا کا انا کا تو واصلو بے شک اسا تا دے پہ حضور تسا خود تا کرم فرما رہے ہو وصال دے روزے رکھ رہے ہو خود رکھنے پہ اور کریم سانو منع پہ فرمائے دے ہو قالا محبوب علیہ السلام نے اس سوال سن کے ارشاد فرمایا ایوکم مثلی تو آڑے وچو میری مثل کون ہو بخاری مسلم 4 صحیح سندرال یہ حدیث پاک موجود ہے اور 4 مختلف ہستیاں روایت فرما رہی ہیں 4 مختلف ہستیاں رضی اللہ تعالیٰ عنہ فرمایا ایوکم مثلی تو آڑے وچو میری مثل کون ہو سکتا ہے انی لستو کا حیاتکم فرمایا میرا باطن تا بے مثال ہے میری روح مقدسہ تا روح الارواح ہے فرمایا حیات جڑا ظاہری معاملہ ہوتا ہے نا اس رو حیات آکھا ویندہ ہے فرمایا تواڈا باطن میرے باطن جیسا کیویں ہو سکے لستو کا حیات کون تواڈا ظاہر میرے ظاہر جیسا نہیں ہو میرے دوستو اللہ اکبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حق چار یار عظمت و شان مصطفیٰ زندہ آباد سبحان زندہ آباد صلی اللہ علیہ وسلم پیر سیال
لاجپال لاجپال ماشاءاللہ سبحان اللہ فرمایا ایوکم مثلی تواڈے وچوں میری مثل اے استفہام انکاری ہے فرمایا تساں جڑے مرتبے تے پہنچ ونجو میں اللہ دے محبوب دی مثل نہیں ہو سکتا انی لستو کا حیاتکم بے شک میں کوئی تواڈی طرح نہیں آ پیا تو میرے دوستو جس نے حضرت ابوبکر صدیق جیسی ہستیاں حضرت عمر فاروق اعظم جیسی ہستیاں حضرت امیر المومنین عثمان ذو النورین جیسی ہستیاں حضور سیدنا مولا کائنات جیسی ہستیاں حضرت سیدنا طلحہ و زبیر جیسی ہستیاں حضرت سعد بن ابی وقاص اور عمار ابن یاسر جیسی ہستیاں او محبوب دی مثل نہیں ہو سکتے تے اج کل دے کسے ملا دی کیا جرات ہے محبوب دی اس واسطے حضور پیر سیال لجپال میں خود آپ دی زبان ہے حضور سیدنا امیر شریعت غریب نواز سیدی خواجہ خواجگان حضور سیدی علامہ حافظ خواجہ محمد حمید الدین سیالوی صاحب غریب نواز قدس سر العزیز آپ دی زبان حق ترجمان چوں میں خود سنائی آپ فرمیندے پیان خطاب دے وچ آپ پہ فرمیندے ہیں کہ بھائی یہ جڑا قادیانی فتنہ ہے نا انہاں نے ایک غیر نبی نو اتا چاہ کے نبوت دے مقام تے چا پہنچایا ہے تے او دے مقابلے جڑا فتنہ وہابیت ہے انہاں غیر نبی نو تا نبی دے مقام تے نہیں پہنچایا لیکن پیارے نبی نو عام بندیاں دے مقام تے لا پڑا نہ او درست نہ او بھی بڑا فتنہ ہے تے اے بھی بڑا فتنہ ہے ہاں جی تو میرے دوستو سارے پیارے آقا کریم علیہ السلام آپ دی مثل کوئی نہیں ہے اور او ہستیاں اسا ہے جڑا تھوڑا جیا یہ بیوی ذاکر صاحب نو پریشر وچ پایا چا کہ تو اگر ذاکر صاحب میری گل نہ مننی تو میں وقت اپنی گڈڑی چاہ کے بہندی پئیاں او ذاکر صاحب پریشرائز ہو سکتے ہیں انبیاء کرام علیہ السلام انہاں دے اعصاب اتنے مضبوط ہیں وہ قول ثقیل وحی نو اٹھا رہے ہیں وہ حاملین وحی کریم ہستیاں انہاں تے کسے دی ناراضگی وغیرہ کسے دی رضامندی دا کوئی انہاں سٹیٹ فارورڈ سدھے رستے تے چل رہے ہیں قرآن فرما رہے ہیں واضح طور تے کل میرے پیارے محبوب نبی علیہ السلام ساری دنیا دے وچ واضح اعلان فرما چھڑو ان اتبعو الا ما یوحا الیہ میں اللہ دا رسول علیہ السلام صرف اور صرف اس چیز دی اتباع اور پیروی کرتا یوحا الیہ جڑی اللہ دی طرفوں میرے تے وحی اس واسطے بھائی یہ جڑا فرمیندے پہننا کہ چونکہ حضرت ابوبکر صدیق دی صاحبزادی صاحبہ محبوب دے حرم محترم جن اور بیوی عموماً اپنے شوہر راضی تو چھدین اگر انبیاء کرام نے شریعت دے معاملات وچ اپنیاں بیویاں دی گل امت تے نافذ کرنی ہے تو تساں تے گل کر کے پوری شریعت نو مشکوک کر چھوڑا میرے دوستو تساں اسلام دے دشمن ہو یا اسلام دے محب اور خادم ہو اللہ ایسے لوگوں دے فتنے شر صحبتہ تو سانو محفوظ و معمول رکھے سانے بچیاں نو اللہ بچاوے ایسے ان پڑھ لوگوں دی صحبت تو اور بے فکرے لوگوں دی صحبت تو یہ غیر ذمہ داری دی گل ہے حضرت ام المومنین تساں آدھے ہو کہ بھائی انہاں قائل چکیتا نبی علیہ السلام نو تو بخاری مسلم اور ساری کتابیں بار بار حدیثیں صحیح آ رہی ہے ام المومنین اپنے والد دی امامت تے محبوب نو قائل کیوں کرے نا وہ تا اے چاہ دیان کہ میرے والد تا محبوب دے مسلح تے آونے ہی نہیں چاہیے وہ تا یہ فرما رہی ہے فرمایا جویں میرے علمی چھے باقی اصحاب علم و دانش اکابر ہستیاں دے علمی یقیناً ہو سی تو خدا نہ خواستہ ایسا نہ ہوئے کہ میرے ابا جان دا مسلح تے آونا محبوب دے وصال مبارک اور وفات شریف دا اعلان نہ بڑھ ونجے اور جس لئے صدمے دے مرحلے چو گزر رہے ہو تو کسے بھی کریم ہستی دی زبان دوتے ایسے الفاظ جاری ہو سکتے ہیں کہ نہ ابو بکر مسلح تے آوینا نہ نبی علیہ السلام دا وصال اقدس ہو گیا فرمایا بد شگونی ہو سی اس واسطے میں تا چاندی نام کہ میرے والد مسلح دوتے آوینا لہذا میں فرمان سن کے پریشان ہو گئی اور تھوڑی دیر تو بعد محبوب علیہ السلام دی بارگاہ میں عرض کی تھی تمام اہل بیت اطہار دی موجودگی حضور کرم فرماؤ مرل رجل آخر آپ میرے والد ابو بکر صدیق دی بجائے آپ کسے اور ہستی نو حکم فرماؤ انہو رقیق القلب ہے حضور بڑے نرم دل والے تواڈے نال شدید عشق اور محبت فرمائے دین تو حضور تو جویں تواڈے مسلح تے آسن نہ
تو مطلب ہے کہ حضور جی میرے علم چے باقی نے ابو بکر صدیق تو نے محرم راز اور بچپن دے دوست ہیں تو انہاں نو جس نے تسا حکم کر سو مسلح تے آمدہ انہاں دے دل تے فوراً آسی کہ انہوں ہجر و فراق دے لمحات آ گئے ہجر اور فراق قریب ہے جدائی قریب ہے لہذا حضور اے بخاری شد الفاظ ہیں انہاں دی توجہ جس نے اس نے سی فجال یبکی وہ امامت تک کیا کر ویسے او تزارو قطار رومڑا شروع کر دے جس نے انہاں دے گریا و زاری غالب ہو ویسی رومن لگ ویسے تو کیفا یصلی بالناس تو لوگوں کو کتنی امامت کروا سکتے ہیں لہذا حضور یہ جو اتنی باقی کریم ہستیاں موجود ہیں مرل رجل آخر آپ کسے بھی اور ہستی نو فرماؤ محبوب نے سن کے فرمایا مرو ابا بکر فلیصلی ابو بکر صدیق نو حکم پہنچاؤ دیگر تو پہلے آمین اور نماز آپ فرمائیں جس وقت محبوب علیہ السلام نے دوبارہ حکم ارشاد فرمایا تو اسد نہیں نا جرت کر سکتے کہ محبوب علیہ السلام بچہ عرض کروں ہوا معاملہ